میری نہیں۔ تے سنیا صرف اوہدی کرو جیہڑا احمد رضا دی بولی بولے۔ ایہہ جیہڑا تہاڈے ذہن چ جراثیم ہے نا، ایہہ مار چھڈو۔ میں ہر بندے دی گل سن لینا۔ کیوں بھئی، توں ایڈا لگا ہے، تینوں ہر بندہ گل سنا کے ٹر جاندا ہے؟ نہیں جی، میں ہر بندے دی سن لینا، اونج وچوں جیہڑی صحیح لگے تے میں چن لینا۔ توں ایڈا وڈا امام غزالی، تیرا ایڈا وڈا معدہ ہو گیا، بئی جدے توں ویکھے اودے ہی ٹر پونا ہے۔ سانوں گل صرف اوہی دسے جیہدے دل وچ حضور دا وی پیار ہے، حضور دے دین دا وی پیار ہے۔ اساں سودا سلف لین واسطے مخصوص دکاناں رکھیاں نیں۔ دین ہر ایرے غیرے کولوں لے لینے آں تے بعد وچ پے یابو محلے دے امام مسجد نوں جاندی ہے۔ حضور دی گل اوہدے کولوں سنو جیہدے لفظاں وچ حضور دی محبت ہووے، جیہدے دل وچ حضور دے دین دا درد ہووے۔ جی، ایہہ ہر ایرے غیرے کولوں چھڈ دیو۔ اس دور وچ صرف اس بندے کولوں حضور دے دین دی گل سنو جیہدے سینے چ فکر رضا ہے۔ ایہہ سمپل جیہا دروازہ ہے، اور ایہہ دروازہ بڑیاں بڑیاں دے نکھیڑے کر چھڈدا ہے۔ بیگانیاں توں تے فی الوقت خطرہ ہے ہی کوئی نہ۔ خطرہ سانوں ساڈے اپنیاں توں ہے۔ سٹیج ساڈا ہوندا ہے، مسجد ساڈی ہوندی ہے، ساؤنڈ ساڈا ہوندا ہے، پیسے ساڈے ہوندے نیں۔ غیراں دیاں گلاں تے غیراں نوں تقویت دے کے اسی لوگ ٹر جانے ہاں، اوہ وی خوش ہو جاندے نیں، اسی وی خوش ہو جانے ہاں۔ اور اسی لوگ چاہندے ہی ایہہ ہاں کہ بندہ انج دا سدیے جیہڑا ساڈی چاہت دے مطابق دین بیان کرے۔ تے دین تہاڈی چاہت دے مطابق نہیں نازل ہویا، دین محمد عربی دی فکر دے مطابق نازل ہویا۔ دین ساڈی چاہت دے مطابق نہیں، اور ایہہ المیہ ہے، ایتھوں دا نہیں، پورے ملک پاکستان وچ المیہ ہے۔ محلے دے پنج بندے جنہاں نوں اتوں ویکھ کے قرآن کوئی نہیں نہ آوندا، اوہ انتظامیہ ہوندے نیں تے ہن بہہ جاندے نیں، ہن محفل کرینی ہے سالانہ بڑے شوق نال۔ انہاں نوں فیر اگے پچھے دا تے پتہ کوئی نہیں ہوندا بئی کیہڑا کیہڑی فکر والا ہے، کیہڑا کیہڑی بولی بولدا ہے، کیہڑا کیہڑی سائیڈ لے جاندا ہے، ایران ول لے جا رہیا ہے یا محمد عربی دے فرمان ول لے جا رہیا ہے۔ اوہ مڑ یوٹیوب کڈھدے نیں، پنج بندے محلے دے، اوہ پڑھے لکھے ہوندے نیں ظاہراً۔ اوہ فیر یوٹیوب تے جیہڑا انہاں نوں پروٹوکول والا بندہ لگے، جیہڑا کسے نوں کجھ نہ آکھے، جیہڑا شعر چنگے پڑھ لوے، اوہ آہندے نیں 50 وی دینا پوے، ایہنوں سد لو۔ وجہ کی ہے؟ فتنہ نہ بنے۔ حالانکہ جیہنوں سدے پئے نیں اوہ سب توں وڈا فتنہ ہے۔ علماء نوں بعد وچ اس محفل دا جواب دینا پوندا ہے، تہاڈا مولوی آہ گل کر گیا۔ ہن انہاں نوں تے پتہ کوئی نہیں ہوندا بئی کیہڑی بولی بولدا رہیا۔ خدا دا ناں جے، خدا دا ناں جے، ایہہ تہاڈا کم نہیں، ایہہ محمد عربی دے دین دے عالماں دا کم ہے۔ گل سمجھ آ رہی ہے؟ ہاں جی۔ اچی بے شک نہ بولو، صرف ساڈے لو ویہندے ہسدے رہیا کرو۔ اوہ سانوں اگلا مواد ہی بھل جاندا ہے، پتہ نہیں کیہڑی گل اسی شروع کر بیٹھے ہاں۔ میری تقریر شروع ہوئے تے توجہ نال مسلمان بن کے تقریر سننا ہے، تے فیر انشاءاللہ میں ایہہ دعوے نال کہہ سکنا کوئی گل سمجھ آ جاسی۔ دنیا دے اندر جنیاں وی چیزاں بنیاں نیں نا، جیہڑیاں معرض وجود وچ آئیاں نیں، انہاں تے محنت لگی ہوئی ہے، مال لگا ہے، پیسہ لگا ہے۔ بطور مثال ساڈا گھر ہی ہے نا، مت سمجھو کہ ساڈے والد صاحب بازار گئے تے اوہ 100 روپے دا ڈبہ پیک گھر لے آئے تے انہاں گڈ کے تے آکھیا، "اوہ کمرہ تیرا ہے، اوہ کمرہ تیرا ہے، آہ بیٹھک ہے، آہ کچن ہے، آہ واش روم ہے۔" نہ، ہو سکدا ہے ساڈے پیو دی 20 سال دی اوہدے تے محنت ہووے، ہو سکدا ہے اوہدے تے 10 سال دی اوہدی محنت ہووے، اور ایہہ وی ممکن گل ہے کہ ہو سکدا ہے اوہنے کجھ گھروں زیور وی ویچیا ہووے، ایہہ وی ہو سکدا ہے اوہنے کوئی کٹا وچھا وی ویچیا ہووے، ایہہ وی ممکن ہے کہ ہو سکدا ہے اوہنے دوستاں کولوں وی کوئی مال شال پھڑیا ہووے۔ فیر جدوں سارے اسباب مکمل آئے، فیر اوہ بھٹھے آلیاں نوں ملیا، فیر اوہ سیمنٹ آلیاں نوں ملیا، فیر سریے آلے نوں ملیا، فیر اوہ مستریاں نوں ملیا۔ گھر ہک بندا پیا، فائدے ڈھیر لیندے پئے نیں۔ ہر بندے نوں فائدہ، اٹاں آلے نوں وی فائدہ ہویا، سیمنٹ آلے نوں وی فائدہ ہویا، سریے آلے نوں وی فائدہ ہویا، مستری نوں وی فائدہ ہویا، مزدور نوں وی فائدہ ہویا۔ فیر اوہ گھر دا جدوں ڈھانچہ بنیا نا، تے اوہدا ذہن نہ رجیا۔ فیر اوہنے اوہ ٹائلاں لوائیاں، فیر جیہڑا نا تھلے اوہ پتھر لوایا، فیر کلی کرائی، فیر ڈسٹیمپر کرایا۔ جدوں بالکل ڈبہ پیک گھر ہویا نا، تے اوہدے ذہن ایہہ ہی سمجھیا بئی گھر مکمل ہو گیا، ہن ہن کوئی مسئلہ نہیں، میں 20 سال محنت کر چھڈی اے، ہن کوئی خطرہ نہیں۔ لیکن او شودا کملا جاندا نہیں، گھر اوندا ہے، پیسے اوندے لگے نیں، محنت اوندی ہے، لیکن اس دے باوجود اوندے کولوں گھر پیسے لیندا ہے۔ بجلی دی صورت چ لے لوے، بل دی صورت چ لے لوے، گیس دی صورت چ لے لوے، مرمت دی صورت چ لے لوے، ہور کجھ نہیں تے سال بعد کدائیں نہ کدائیں اٹ روڑا لینا پے ہی جاندا ہے۔ جیہڑی وی شے او محنت نال بنی تے اس اوندے نال پیار کیتا۔ کپڑے ہی ویکھ لو، ایہہ انج نہیں بازار گئے آں تے سانوں سوٹ لدھا۔ پہلوں کسان محنت کیتی، پودا لگا، فیر او بوٹا جمیا، فیر او کھسیا، فیر ملاں چ گیا، فیر دھاگا بنیا، فیر ملاں چ گیا، رنگیا گیا، ورائٹیاں بنیاں، فیر اگلی مل چ گیا، تانا بانا بنیا، فیر اگاں ایندے بن گئے، بئی لٹھے دا ہے، ایہہ کاٹن دا ہے، آہ واشن ویئر ہے، آہ بوسکی ہے، آہ کرنڈی ہے۔ فیر دکان توں اس مزدوری کیتی پورا ہفتہ، تے اوندے ذہن چ خیال آیا، اگوں شادی آندی پئی ہے، عید آندی پئی ہے، پتر دی منگنی آندی پئی ہے، ہک سوٹ لے لاں جیہڑا اندر باہر پا کے جانا ہے۔ مسیتیں او پا کے کدی نہیں آئے، اندر باہر پا کے جانا ہے۔ تے او سوٹ اس لیاندا 3000 دا، اپنی اوقات دے مطابق 1500 دا لیاندا تاں، 700 دا لیاندا تاں، اس درزی نوں دتا۔ تے درزی ایڈا ظالم آ، اس اوندیاں اکھاں دے سامنے اوہنوں وڈھیا۔ میرا خیال ہے بس چا کریے۔ اس اوندیاں اکھیں دے سامنے اوہنوں کٹیا تے اپنی مرضی دے مطابق قینچی لائی۔ ہک واری وی اس اوہنوں نہ آکھیا، ظالما، مہینے دی محنت آ، ہن پیسے بھر کے آیا، کٹدا پیا۔ ایہنوں وی پتہ ہے بئی ایہنوں بنان والا کاریگر ایہی ہے۔ تے اوہنوں وی پتہ ہے جے بولیا تے میں ایندے متھے مارنا ہے، بئی پراں ہوری کول لے جا، جے تینوں ایڈا ہی ایہہ پیارا ہے تے لے کے کیوں آیا ہے؟ فیر او کٹیا گیا، فیر استری وی وجی، او سارے پاپڑ ویلے، فیر او خوبصورت اک جوڑا بن کے اس پایا۔ او سمجھیا ایہہ مکمل ہو گیا، ہن کوئی لوڑ نہیں۔ لیکن او کملا نہیں جاندا، سوٹ مڑ وی اوندے کولوں پیسے لیندا ہے، کدی سرف دی صورت وچ، کدی صابن دی صورت وچ، کدی استری دی صورت وچ۔ تے اگر آپ میری گل سمجھ جاؤ جو میرا خیال ہے تقریر ساڈی نشست اج دی مکمل ہو گئی ہے۔ اس ساڈے گھر دے کولوں اک بندہ لگا ٹریکٹر لے کے، جیندے تے 20 سال دی محنت ہوئی آئی، حلال دی آئی یا حرام دی آئی، ایہہ اللہ اور اس دا رسول بہتر جاندا ہے۔ ایویں نالوں اس طرح کر کے او لنگھا نا، ساڈے پنجابی اچ سدے نوں رگڑی کے لگا تے اٹ تھوڑی جیہی بھر گئی۔ اگلے چوک تک تے مجال ہے جے ٹریکٹر والا ٹر جاوے، محلے دے پنج ست اوباش کٹھے ہو گئے۔ خیر ہے، او ہن اپنی جگہ تے سچا ہے، اوندی 20 سال دی محنت ہے، تے او وی سچا ہے، بئی گیا کجھ نہیں۔ کی ہویا ہے؟ ایہہ ویندے نوں مکان ڈھاؤ ہا، ڈھایا تے کوئی نہیں، نہیں ڈھاؤ ہا۔ تے جویں او ٹریکٹر چلا گیا، مال شال دے کے چلا گیا، اوتھے لکڑ دی تھمی جیہی گڈ دیندے نیں یا اگے تھوڑیاں جیہیاں بحفاظت اٹاں رکھ چھڈدے نیں، بئی ایہہ تے گیا ہے رگڑ۔ اج تے گیا اے رگڑ، آئندہ تھوڑے جیہے ولا کے لگن۔ 700 دا سوٹ آ، ساڈے کول موٹر سائیکل لگا، اچانک اوندا وی دل نہیں کردا بہوں چھٹاں پا جائے۔ بارش آئی، پانی اڈیا، ترے چار چھٹاں اوندے کپڑے تے پئیاں تے فیر اگلے چوک وچ فون کیتا، فلانا بندہ فلانے موٹر سائیکل تے فلانا نمبر ہی لگا اوندے تے جھوریاں پار نہ کرے۔ ہویا کی آ؟ ساڈے تے سٹ گیا چھٹاں تے پتہ نہیں اس ملکاں دا چھورا، اوہنوں انہاں چاٹاں ماریاں۔ ہاں، او وی سچا، بیچارے پتہ نہیں کیویں 1500 دھرے آیا تے چھٹاں پا کے چلا گیا۔ ایندا مطلب ہے گھر نوں رگڑ پا جائے تے اوندی حفاظت واسطے ساڈے کول کلیے ہن۔ ساڈے کپڑے تے کوئی چھٹ پا جائے، سانوں درد ہوندا ہے، کیونکہ گھر تے وی ساڈا پیسہ لگا ہے۔ 300 دی جتی ہووے تے مسیتیں بہہ کے اسی جگہ تلاش کردے رہنے آں، اینوں رکھنا کیہڑی جگہ تے۔ تے مولویاں تے پیراں ہک بندہ سپیشل اس وجہ توں نال رکھیا ہوندا ہے، توں ہی جتی دا خیال کرنا ہے، تقریر سنیں نہ سنیں، ہور کجھ کریں نہ کریں، توں بس جتی نوں سانبھی رکھیں۔ ایمانداری نال دسو، 300 دی جتی دا وی خیال آیا، 1500 سوٹ دا وی خیال آیا، تے جیہڑا چھٹ سٹ گیا، سانوں اوہنوں پھڑین دا وی سواد آیا، اوہنوں چاٹاں مارن دا وی سواد آیا۔ تے جیہڑا روز روشن دی طرح اج دین ساڈے کول چمکدا پیا ہے، مفت نہیں آیا۔ ایندے تے بچے وی لگے ہوئے نیں، اولاداں وی لگیاں نیں، والدین وی لگے ہوئے نیں، مال وی لگا ہے، وطن وی لگا ہے، عزت وی لگی ہوئی ہے۔ ایندا مطلب ہے گھر دا اونی خیال ہوندا ہے جیندا اوندے تے کجھ لگا ہویا ہووے۔ تے محمد عربی دے دین نوں ہر بندہ رگڑاں پیندا رہوے تے تسی آہندے ہو ہر بندے دا اپنا من ہوندا ہے۔ میریا پترا، دین دا درد وی اونی ہوندا ہے جیندے دل وچ محمد عربی دا پیار وی ہووے، سوہنے نبی دے دین دا وی پیار ہووے۔ کجھ نہیں۔ اساں کی دتا؟ اسی تے مسجد نوں اک پکھا دے دیویے تے او حاجی مسیت وچ اک تے ادھ بنا بہندن، دوجا اتے لکھیا ہوندا ہے، عطیہ برائے فلاں حاجی صاحب، آہ صف میں دتی آہی، آہ صف میں دتی آہی، اے سی میں دتا ہا، ڈبہ میں دتا ہا، قالین میں دتا۔ اول تے مسیتی آؤندے ہی کوئی نہیں، تے جیہڑے آ جان، او ایڈے لوڈے نمازی نیں، انہاں دی صف تے اک ہوندی نہیں، او قالین تے پڑھدے نیں۔ 10 سال پہلے ساڈیاں مسیتاں اک صفاں ہوندیاں ہیاں ڈب دیاں، جنہاں تے نماز پڑھدے ہے ساڈے بابے، جیہڑا نا، نکیاں نکیاں صفاں یا موٹیاں صفاں ہوندیاں ہیاں۔ او فیر نمازی آئے، پروٹوکول والے نمازی آئے، تھوڑے جیہے لوڈے جیہے، انہاں آکھیا، اللہ اے اللہ، ہن اسی نماز پڑھیے، سجدہ کریے، رب نوں تے کریے صفاں تے، نہ قالین ہونا چاہیدا ہے۔ تے ہن پکھیاں تلے ساتھوں تے نہیں نا، ایہہ نہیں، اے سی ہونا چاہیدا ہے۔ ایمانداری نال دسو، ایڈا لوڈا نمازی جیہڑا سجدہ قالین تے پیا کردا ہے، ہوا اے سی دی پیا جھپدا ہے، وضو گیزر تے پیا کردا ہے۔ او پاگل ہے، گھوڑا میدان کربلا جا کے جان دیوے، جان دین واسطے ایہہ نہیں شرط با لنگر کنے کھا گئے، جان وی دین واسطے شرط ہے بندے دے اندر پیار بلال والا ہووے، غیرت حیدر کرار والی ہووے۔ ساڈا لگا کجھ نہیں دین تے۔ اور اسی وی اک ایہہ ڈرامہ ہے ساڈا وی، توں کی کرنا ہے؟ الحمدللہ میں بہت دین کی خدمت کر رہا ہوں۔ ظالما، توں دین نوں پال رہیا ایں کہ دین تینوں پالدا پیا؟ کیہڑا بندہ ہتھ چا کے کہہ سکدا ہے، میں دین کی خدمت کر رہا ہوں؟ ظالما، دین تینوں پال رہیا ہے؟ کدی انج آیا محفل توں بعد، پیراں آکھیا ہووے، 20,000 رکھ لو، بڑی سوہنی محفل کرائی اے۔ یا اساں آکھیا ہووے، ساڈا تے گڈی چ بہندیاں رولا خدمت دا پے جاندا ہے، پٹرول بڑا مہنگا ہے۔ تساں آکھیا ختم نبوت دے چوک دے نال ہی مسجد ہے، تساں ڈھیر سارا ٹور کے لے آندا ہے، 1000 ودھ گیا ہے۔ جنہاں ایہہ رونے رونے نا، انہاں دیاں سنن والے وی کمال ہوندے نیں تے او کرن والے وی کمال ہوندے نیں۔ محمد عربی دا دین اودوں دلاں تے اثر کردا ہے جدوں سنن والا ابن ہیتھی ہووے، گل کرن والا غوث اعظم ہووے۔ اے موبائل نہیں، موبائل گھر صوفے تے ڈھوے نا تے دل نوں مٹھ بھریندی ہے کہ کوئی نہ؟ اینی وی مٹھ نہ بھریتی جدوں قرآن سڑیا، اینی وی مٹھ نہ بھریتی جدوں حضور دی عزت تے حملہ ہویا۔ سانوں اینی وی مٹھ نہ، اینے لحاظی بن گئے ہو تسی حافظ جی۔ ہوں، ایتھے سمجھیا کرو، سارے ہی آؤندے نیں، سارے تے لین کی آئے نیں؟ ایتھے اوہی ہووے جیہڑا محمد عربی دا غلام ہے۔ پراں دفع ہووے، ایڈے شودے بندے نال تسی سلام دا کیوں رکھدے ہو؟ تہاڈے دادے نال جیندی اک واری وگڑ گئی آہی نا، اوندے جنازے نال تسی کدی نہیں گئے۔ تے کوڑیاں بندیاں دے جنازیاں نال تسی اپنے سکوٹر وچ تیل پوا کے بھنے ہوندے ہو۔ دو ہوئے آ، تینوں ایڈی آکڑ کیہڑی آہی؟ پنج پڑھیاں کدی نوں، اگاں دو کردا وتنا ایں۔ بولو اگاں سبحان اللہ۔ دو ہویا ہے، کیوں بھائی، تینوں ایڈا شوق کیہدا ہا؟ او سمجھیا کرو جی، او مڑ چھوہر دا پیو مر گیا، متھے لگنا۔ ظالما، کدی نوں خیال آیا قبر وچ حضور دے متھے لگنے تے کیہڑا منہ وکھینا اے؟ حضور نوں کیہڑا منہ وکھینا ہے؟ ساڈا لگا ہی کوئی نہیں۔ مفت بندہ جمیا، مولوی ہوراں اذان دتی، اول اذان والا بھی کھاتہ ختم ہو گیا۔ ائمہ مساجد کولوں پچھ لو، 10 سال سول ہو گئے نیں، سانوں تے کسے نہیں آکھیا بس ساڈے ول چھوہر یا کڑی ہوئی ہے، اذان دے جاؤ۔ ہسپتالاں چ جمدے نیں تے اوتھے ہی کوئی ڈاکٹر اذان دیندے نیں تے پتہ نہیں کیویں دی دیندے نیں۔ تے جیہڑے ہسپتالاں دے جامن نیں نا، او کھوکھیاں توں ادھار چاہ پی کے کہہ رہے ہوندے نیں، مولوی نہیں صحیح ہوندے۔ جنہاں دیاں کناں چ مولویاں اذاناں دتیاں آئیاں نیں، او اج وی حضور دا ناں سن کے انگوٹھے اکھاں تے ضرور لا لیندے نیں۔ ڈھیر سارا فرق ہوندا ہے۔ اذان نہ ہوئی ہووے تے تربیت ہور ہوندی ہے، اذان ہوئی ہوئی ہووے تے اذان دین والے دا وی ڈھیر اثر ہوندا ہے۔ ساڈا کجھ نہیں لگا۔ جیندے تاں ساڈا لگا، اساں مہینے بعد اوندا کور چینج کرایا شہروں جا کے۔ انج دا کور دے ڈھوے تے بھجے نا، خیر ہی 25,000، تہانوں نہیں پتا بڑا اوکھا ہے۔ تے تینوں کوئی نہیں پتا ایہہ حضور سرکار دا دین کیڈا اوکھا ہے۔ ایہہ ایویں ہی ہے، پلیٹ وچ رکھ کے کوئی نہیں ملیا میرے سوہنا۔ ایندے تے مالی قربانیاں وی لگیاں نیں، ایندے تے جانی قربانیاں وی لگیاں نیں، ایندے تے روحانی قربانیاں وی لگیاں نیں۔ اوہلے جے ٹبر کوئی نہ پیدا ہویا آ، جیہڑے آہندے آ سارے ہی صحیح ہوندے نیں، جتھے کوئی لگا ہے لگا رہوے، سارے صحیح نہیں ہوندے۔ یزیدی ہور ہوندا ہے، حسینی ہور ہوندا ہے۔ ایہہ تاں سانوں چھڈ دیو دین سمجھانا۔ اللہ ساڈی ڈیوٹی لائی اے بھئی انہاں دین دسو۔ اے کوڑے تقریر توں بعد مسیت دے بوہے اگے سانوں سمجھا رہے ہوندے نیں، تقریر تے بڑی کیتی اے جے، آہ گل نہ ہوندی۔ کیوں، ایہہ گل کدوں ہو گئی اے؟ تینوں اس گل دی کی تکلیف ہوئی اے؟ ساڈے جیہڑے پیر صاحب نیں تے انہاں نوں کی تکلیف اے؟ اوہ جیہڑے تقریر کردے نیں تے ساریاں نوں پسند آ جاندی اے۔ تے علی پاک دا فتویٰ اے، اوہدے توں وڈا منافق کیہڑا اے جیہدی سارے ہی گل پسند کر لیندے نیں؟ معاذ اللہ، اوہ حضور نالوں کوئی وڈی حلم تے علم لے کے آ گیا؟ میرے نبی جیویں اعلان کیتا اے، پاک لوکاں نوں اعلان پسند آیا اے، پلیتاں نوں اعلان پسند نہیں آیا۔ توں کیہڑا بھئی اوہ تقریر اے بھئی جیہدے وچ کفر نوں تکلیف ہی نہ ہووے، توں کیہڑا دین پیا دسنا اے؟ ساڈا کلمہ ہی انج دا اے، پڑھیے تے کفر دا تھوں نکل جاندا اے۔ ایہہ اک گل سانوں یاد ہوندی نا، تسی سندے رہے چس لین واسطے، اسی سنیندے رہے گڈیاں دا پٹرول پورا کرن واسطے۔ تسی سندے رہے اس وجہ توں، اوئے ہوئے ہوئے، کمال پیا کر چھڈے، ہویا کی اے، ایہہ کوئی نہیں پتا۔ تے سانوں وی کوئی نہیں پتا ہوندا، ساتھوں اج تک کدی کسے پچھیا ہی نہیں بھئی ایہہ گل کتھے لکھی۔ اسی تے مجمع ویکھ کے اپنے کولوں اک واقعہ گھڑ لینے آں۔ ساڈا تے تجربہ اے کس بندے ساڈے تے 1000 سٹنا اے، کس ساڈے تے 2000 سٹنا اے۔ سانوں ایہہ وی تجربہ اے کیہڑا ساڈے پیسے چا کے لے جاندا اے۔ سانوں ایہہ وی پتہ اے ایتھوں کی ہونا اے۔ تے جنہاں دا ذہن ہووے، میرا خیال اے اک گل یاد ہوندی، میرے سوہنے نبی نے اعلان فرمایا، بندہ شب و روز گلاں پڑھدا رہوے، لکھدا رہوے، بندے ختم ہو جان گے، نبی دے صحابہ دیاں قربانیاں نہیں ختم ہو سکدیاں۔ حضور نے اعلان فرمایا، دین نوں تہاڈی لوڑ پے گئی اے۔ اک حضور دا یار کھڑا ہویا، اوہنے آکھیا، جی حضور، میں گھر جاواں؟ تے میرے نبی دے اس یار دل وچ گل کیتی تے اعلان کیتا، ایہہ صدیق اکبر ہر واری پہلا نمبر لے جاندا اے، ایس واری میں نہیں ودھن دینا۔ کوڑیا، ایہہ ساڈا عقیدہ گھروں نہیں آیا، ایہہ نبی دے دور وچ نبی دے صحابہ دا فتویٰ ہا، با پہلا نمبر صدیق دا ہی اے۔ نہیں تے عمر پاک ایہہ گل نہ کردے۔ آپ گھر گئے تے گھر دا ادھا مال لیاندا، اللہ ہی جانے اوہ کنا کو آ، خدا ہی جانے اوہ اک پلیٹ آہی، دو پلیٹاں آہیاں یا 10 روپیے آہے۔ نہ گھر گئے، ادھا گھر رکھیا، ادھا لے آندا۔ تے فیر یارِ غار آئے، اوہ گھر دا سارا مال، کنا اک مال ہونا اے جیہڑا اک گڈڑی چ آ گیا۔ ساڈا تے ناز ہو رہیا ہوندا، دو ٹرک سامان آیا اے۔ اوہ گڈڑیاں چ تے نہیں نہ جاندا۔ کنا اک سامان ہونا اے گھر دا سارا، جیہڑا حضور دا یار اک گڈڑی چ، بھاویں اوہ اک چمچہ ہی ہا۔ میرے نبی نے پچھیا، ہو کو گھر وی شے رکھ آیا ایں؟ نبی دے یار عرض کیتی، سوہنیا، ہن تیرے نال لائیاں نیں، جیہڑا سارا مال ہا تیرے کول لے آیا، ہن گھر جانے، آمنہ دا لال جانے۔ ایہہ تے نبی دے صحابہ دا ایہہ عقیدہ ہا۔ بھئی حضور بھکھیاں تے نہیں مرن دیندے۔ شعب ابی طالب وچ 3 سال حضور تے حضور دے صحابہ دے قید رہے۔ انج ہی گل اے۔ شعب ابی طالب وچ 3 سال کھان نوں اوتھے نہ کوئی کھجوراں جاندیاں ہیاں، نہ کوئی پانی جاندیاں، نہ کوئی پچھوں ٹرک جاندے آہے تے نہ کوئی آن لائن اوتھے کوئی آرڈر دپ جاندا۔ حضرت امیر حمزہ فرماؤندے نیں، اسی چمڑا بھے کے پانی وچ تے اپنے بچیاں نوں دھیانے لائی رکھدے آہے۔ کی کھاندے آہے جدوں 3 سال اوتھے شے گئی کوئی نہیں؟ ترے دیہاڑے بندہ نہیں کھڈ سکدا، 3 سال کیویں زندہ رہے نیں؟ ایہی تے میرا نبی ایہہ لوکاں نوں سمجھیندا رہندا با جیہڑا میرے نال رہیا، 3 سال وی ٹکر نہ کھادوس، بھکھ توں میں نہیں مرن دیندا۔ ایہہ حضور دے صحابہ دیاں مالی قربانیاں ہیاں، جنہاں عرض کیتی، یا رسول اللہ، 100 اٹھ تے، 100 اٹھ تے جیہڑا مال لدیا ہوندا اے، میں دینا۔ حضور نے دوبارہ اعلان فرمایا، جی 200 اٹھ تے 200 تے اتے جیہڑا سامان اے، میں دینا۔ حضور نے دوبارہ اعلان دہرایا تے عثمان غنی عرض کیتا، 300 اٹھ تے 300 اٹھاں تے جیہڑا مال لدیا اے نا، ایندا مطلب اے، ایہہ پیسے اللہ دیوے تے ایمان انج دا دیوے جویں اللہ عثمان نوں عطا فرمایا اے۔ ساڈے بندے سائیکل تے ہون تے میلاد وچ جاندے نیں، سکوٹر تے ہون تے پچھدے نیں، میلاد وچ جانا چاہیدا اے؟ گڈی تے ہون تے ظالم دکان دے بوہے توں یا رسول اللہ دا لفظ لکھا مٹا کے نا، تے اتے یا حی یا قیوم لکھ چھڈسن۔ نہ، اوہ وی چنگا اے، ایہہ کمال اے، اس توں وڈا وظیفہ ہے ہی کوئی نہ۔ لیکن ظالما، اوہ ناں لکھیا رہن دیویں آ، جیہڑا ناں اللہ عرش دے کناریاں تے لکھیا اے۔ صرف ایہہ اوندا کاروبار انہاں نال آ جیہڑے ہور نیت والے نیں۔ تے جنہاں دی ایہہ نیت ہووے نا، میرا کاروبار رک جانا ہے، تے انہاں دا نہ بل تردا ہے، نہ انہاں دا آٹا پورا ہوندا ہے، نہ انہاں دا پٹرول پورا ہوندا ہے۔ تے جنہاں دا ذہن ایہہ ہووے نا، کون دیتا ہے دینے کو منہ چاہیے، دینے والا ہے سچا ہمارا نبی۔ حضور تاں نہیں بھکھیا مرن دیندے۔ میرے نبی دے صحابی حضرت خبیب، آپ نے کلمہ پڑھیا تے حضور نوں ویکھیا، اے ہن خدا ہی جاندا ہے، نعت خوان ہے تاں، نقیب ہے تاں، خطیب ہے، تھک تے نہ ہو پئے؟ چلو، ہک بندہ وچوں اشارہ کر چھڈیا، کیسٹ میں کوئی نہیں سنی، بجل مک گئی تے میں تقریر چھڈ دینی، پتہ نہیں کدے گل نکل جانی۔ زندہ باد، زندہ باد۔ توجہ، توجہ۔ اے خدا ہی جاندا ہے حضور کیڈے سوہنے دسدے آئے۔ تے 1450 سال بعد ساڈیاں بابیاں جنہاں خواب وچ حضور نوں ویکھیا ہے نا، انہاں ویکھ کے وی نہیں آکھیا بس ساڈے ورگا ہے۔ ساڈے کسے بابے ویکھ کے وی نہیں کتاب وچ لکھیا، وہ تو ہمارے جیسے ہیں۔ نہ انہاں مریداں دسیا ہے، اس صورت نوں میں جان آکھاں، جان آکھاں کہ جانِ جہان آکھاں۔ اور خود نبی دا ارشاد ہے، ما بعث اللہ نبیا الا حسن الوجہ و حسن الصوت، کان نبیکم احسنہم وجہا و احسنہم صوتا۔ میرے نبی فرمایا، جنے نبی آئے نیں، جنے رسول آئے نیں، جنے انبیاء آئے نیں، اپنے اپنے قبیلے ال، اپنے اپنیاں امتاں ال، او اپنے لوکاں نالوں، اپنے قبیلے نالوں، اپنی امت نالوں سوہنے بن کے آئے نیں۔ پر جیہڑا تہاڈا نبی اے، او سارے نبیاں نالوں وی سوہنا بن کے آیا اے۔ اے کوئی انہاں نعرہ گھروں نہیں کڈھ لیا، اے حضور دا ارشاد اے۔ بس کانا نبی نہیں ہوندا، نبی ہون واسطے شرط اے بس نبی سوہنا وی ہووے۔ حد ہو گئی اے ظالمو، کچھ چناؤ تاں ٹھیک کرو۔ آ ساڈے بابے پنڈاں دے نہیں آہندے، کوڑھ کھٹنا اے تے او تے ول کھٹو آ، کوڑھیاں کو ول شے چن لو آ۔ اے کیہڑا نبی اے جیندا اپنا ہک اشارہ کوئی نہیں، جیہڑا آپ ہک بینڈ والا اے؟ تہانوں کیہڑا فیض دیو اے؟ اساں جس سوہنے نبی دا کلمہ پڑھیا اے، او اکھ نکلی ہوئی ہووے، ہتھ لا کے دوبارہ نور عطا فرما چھڈدا اے۔ اے تے جنہاں ویکھیا ہے، انہاں نوں پتہ ہے کہ حضور کیڈے سوہنے۔ جنہاں 1450 سال بعد ویکھیا ہے، او ساری زندگی گیت گاؤندے رہن۔ تے جنہاں غار اچ گود اچ رکھ کے ویکھیا ہے، انہاں دی شان خدا جانے۔ ہن آپ ذوق نال بول سکدے ہو، سبحان اللہ۔ اللہ اکبر۔ میرے سوہنے نبی دا یار حضرت خبیب رضی اللہ تعالیٰ عنہ کلمہ پڑھیا یار دا، لوکاں سمجھایا، رشتے داراں سمجھایا، لڑائیاں وی کیتیاں، ماریا وی سہی، یار کیہڑے کھاتے لگ گیا ایں، جیہڑا ساڈے خداواں نوں برا آہندا ہے، اوندے نال کھڑو گیا ایں۔ رشتے دار پیارے نوں لگدے، اماں پیاری نوں لگدی، ابا پیارا نوں لگدا۔ میرے نبی دے یار نے فرمایا، پراں ہو جاؤ، سارا جہان ہک پاسے، آمنہ دا لال ہک پاسے۔ اے معیار عشق دا، اے معیار محبت دا۔ ساڈے دل اچ ہر بندے دا پیار اے، ساڈے دل اچ ہر بندے دا پیار اے۔ جدوں سارا نقطہ نظر ساڈا سدھا ہو جاوے، رشتے دار وی راضی ہو جاوے، ابا وی راضی ہو جاوے، قبیلہ وی راضی ہو جاوے، سیاسی لیڈر we راضی ہو جاوے، چودھری وی راضی ہو جاوے، اس توں بعد جدوں ویہلے ہو جائیے، وت مسیتی آ کے آکھ چھڈیا، تاجدار ختم نبوت زندہ باد، زندہ باد۔ نا، نا، میرے نبی دے صحابہ دسیا ہے، رشتے دار بعد اچ، قبیلے بعد اچ، اولاد بعد اچ، ابا بعد اچ، اماں بعد اچ، ساریاں توں پہلے میرے سوہنے نبی دی ذات ہے۔ ابا جیہڑا بچا جائے ہور ہوندا ہے، جیہڑا یار دا پیار بچا جاوے او ہور ہوندا ہے، اولاد بچا جاوے ہور ہوندا ہے، جیہڑا یار دا دین بچا جاوے۔ سانوں اولاد بچانی آ گئی، سانوں رشتے دار بچاؤنے آ گئے۔ آ گل ساڈا سارا نکا وڈا یاد کر گیا۔ مولوی جی سمجھیا کرو، ساڈا گزارا نہیں ہوندا۔ ایندا مطلب اے، ایندا دین ولوں گزارا نہیں ہوندا۔ جے خدارا ایہہ گل یاد رکھیا جے، سارا جہان وی ناراض ہو جاوے، بندے دا گزارا ہو جاندا اے، یار ناراض ہو جاوے، گزارا نہیں ہوندا۔ سانوں نہ خیال آیا، نبی دے دین دا خیال نہ آیا۔ ساڈا نہ مال لگا ہویا اے، نہ ساڈی عزت لگی ہوئی اے۔ اے صحابہ دا مال وی لگا ہویا اے، دکاناں وی لگیاں ہوئیاں، مکان وی لگے ہوئے نیں، عزتاں وی لگیاں ہوئیاں نیں۔ حضور دے صحابی نوں قید کر چھڈیا۔ ایہہ انہاں دا آخری حربہ ہوندا اے۔ جدوں دین دی مد مقابل قوت آ جاوے، جدوں لالچ وی دے لین، سوٹیاں وی مار لین، تکلیفاں وی دے لین، وت وی بندہ دین توں نہ پھرے، تے اج تائیں انہاں دا آخری حربہ قید آلا ہوندا اے۔ انہاں کوڑیاں نوں کون سمجھاوے؟ جے قید نال دین رکدا ہوندا، بلال توں اگاں کوئی نہ آوندا۔ ماراں نال دین رکدا ہوندا، عمار بن یاسر توں اگاں نہ آوندا۔ ماراں نال دین رکدا ہوندا، خبیب توں اگاں نہ آوندا۔ قیداں نال دین رکدا ہوندا، غازی عباس توں اگاں کدے نہ آوندا۔ دین ہر دور چ، ہر زمانے چ اپنی الگ پاور نال کھڑا ہو کے آوندا اے۔ او زمانہ بھاویں حسین دا ہووے، بھاویں خادم حسین دا ہووے۔ توجہ، مرد ہونا چاہیدا اے، بندے اندر گن ہونے چاہیدے نیں، بندہ غیرت مند ہونا چاہیدا اے۔ صرف گل تے کھلون آلا ہووے، وت نہ دین کنڈ لگن دیندا اے، نہ دین مرین دیندا اے۔ تھوڑا جیہا تے اساں موبائل لینا ہووے، پنج بندے سرگودھے پلازے چ جاندے نیں، ہر ہر بندہ پچھدا اے، کھلا آ تینوں، چائنا دا تینوں، ڈبہ ہے کہ کوئی نہ، چارجر ہے کہ کوئی نہ۔ ہک موبائل لینا ہووے، پنج بندے چیک کر رہے نیں۔ تے اپنی عزت دے پہرے داری واسطے ہر ایرا غیرا، میرا نبی پہرے دار نہیں چھڈدا۔ میرا نبی دین دا چوکیدار او چھڈدا اے، جیہڑا نہ نسن آلا ہووے، نہ جھکن آلا ہووے، نہ وکن آلا ہووے، نہ ڈولن آلا ہووے۔ او تے 1450 سال پرانی گل اے۔ اساں اس دور چ اکھاں نال نظارہ کیتا اے۔ جنہاں دے وڈے وڈے قد اے، جنہاں دیاں وڈیاں وڈیاں پگڑیاں آہیاں، جیہڑے کھلو کے تقریر کرن ہا، سر مسجد دیاں چھتاں نال لگدا ہا۔ جدوں اوکھا ویلا ہویا، بہہ گئے تے جیہڑا بیٹھا آ بابا ہا، او ہکلا کھلو گیا۔ اللہ آپ دیاں محبتاں سلامت رکھے۔ تے بیٹھا آ بابا، قسم بخدا، انج دا کھلار گیا اے، انج دا کھلار گیا اے۔ میں تے اکھاں نال نظارہ کیتا اے۔ داڑھی مون منڈے ہوندے نیں، نہ جتی ہوندی اے، نہ سر تے ٹوپی ہوندی اے۔ گولیاں وی کھا رہے ہوندے نیں تے کہہ رہے ہوندے نیں، مولوی جی پچھاں ہو جاوو، وفادار جانے، غدار جانے۔ تے ایمانداری نال دسو، 1450 سال بعد ہک غیرت مند مولوی، ہک ایمان والے مولوی لڑکیاں نوں حضور دے دین دا پیغام سنایا، انہاں کولوں گولیاں نعرہ نہیں چھڈا سکیاں، تے بلال کیویں چھڈدا؟ نبی دا صحابی جنہاں اکھاں نال حضور کولوں عشق دا جام پیتا ہویا اے، انہاں ظالماں قید کر چھڈیا تے انہاں آکھیا، تن دیہاڑے نہ پانی دیا جے، نہ روٹی دیا جے، یا مر جائے گا یا تناں دناں بعد آکھے گا، او مینوں کھولو، او مینوں باہر لے جاؤ، مینوں کھانا دیوو، جویں آہندے ہو میں اوویں کر لینا۔ ترائے دیہاڑے ہو گئے نیں، یار دا غلام اندر قید ہویا ہویا اے، نہ بوہا کھڑکاوندا اے، نہ حال حال کردا اے۔ میرا ذوق آہندا اے، ہکو ہی گل کردا ہونا اے، جنہاں دکھاں وچ میرا دلبر ہتھوں وارے۔ اوئے دکھ قبول محمد بخشا، راضی رہندے پیارے۔ دکھ قبول محمد بخشا، راضی رہن پیارے۔ اوہنے کوئی نہیں بوہا کھڑکایا۔ او مینوں کڈھو۔ ایتھے کہہ رہے ہوندے نیں، اوئے جان وی دے دیاں گے۔ اندروں جیہڑا ملاقات تے جاوے، اوہناں تے جنے پیسے لگدے نیں لا، مینوں ایتھوں لے جا۔ توں اوہناں نوں دسو، میں ایہناں نال کوئی نہیں۔ بولو سبحان اللہ۔ اللہ اکبر۔ خدا دا ناں جے، خدا دا ناں جے، ایہناں نال کوئی نو تے ہتھ کھڑا کر کے دسو، تسی کیندے نال کھڑے ہوئے ہو؟ میرے نبی دا دین قربانیاں وی منگدا ہے، قیمت وی لیندا ہے، تے ہر بندے دی جان نہیں لیندا۔ اوہناں دی اک لونڈی آہی، مائی آہی، نوکرانی آہی، اوہنے آکھیا، ویکھاں تے سہی، یا مر گیا ہونا ہے یا آخری ساہواں چ ہونا ہے۔ میرے نبی دے یار دے اس قید خانے آلی کھڑکی کھولی، مائی دیاں چیخاں نکل گئیاں۔ حضور دا یار نماز پیا پڑھدا ہے، کول تازہ فروٹ پیا ہویا ہے۔ اساں رج کے کدی نہیں پڑھیاں، اسی رج کے کدی نہیں پڑھیاں۔ شاید تہاڈے ضلع چ نہ ہووے، ساڈا ضلع شامل ہے۔ میں اپنے شہر دی گل کرنا، جلال پور بھٹیاں دے اندر اج دکاناں بند نیں، حافظ آباد بند ہے، پنڈی بھٹیاں بند ہے، گوجرانوالہ بند ہے، گجرات بند ہے، منڈی بند ہے، لاہور بند ہے۔ ہویا کی ہے؟ حکومت the order آیا ہے، فوگ آ گئی ہے، سموگ آ گئی ہے، آلودگی آ گئی ہے۔ ایہہ پتہ نہیں کیہڑی سموگ ہے جیہڑی میڈیکل سٹور وچوں نکل رہی ہے، جیہڑی کریانے آلی دکان وچوں نکل رہی ہے، لیکن کسے بندے چوں نہ کیتا، کیونکہ 10,000 جرمانہ لگدا ہے۔ حکومت آکھے دکاناں بند ہو سکدیاں نیں، اللہ دا قاصد آکھے، حی علی الصلاۃ، حی علی الفلاح۔ اوئے اراں آ جا، 5 منٹ آ جا، نماز چھڈو دے، اوئے 5 منٹ آ جا، تیرے دکھ دور ہو جان گے۔ اسی اوہ وی ڈرامے بازی نال جمعے آلے دیہاڑے وی ادھا شٹر اتاں ہوندا ہے، ادھا شٹر تھلے ہوندا ہے۔ 5 منٹ پہلے ساڈے لوگ وضو کر کے آ رہے ہوندے نیں، مڑ پئے آکھسن سن مولوی دسدے کجھ نہیں، گھنٹہ ہو گیا ہے، دیواراں نوں تقریر پیا سنیندا ہے، تے تیرے گھر آ کے اساں دسنا کوئی نہیں۔ حکومت دے سوٹے دے ڈر توں دکاناں بند کرنا ہور ہوندا ہے، یار دی خاطر دکاناں بند کرن آلا ہور ہوندا ہے۔ اسی تے ایہہ سمجھنے آں دکان بند ہو گئی، کدوں کھانا ہے؟ حالانکہ مسیت وچ کہہ رہے آں، اوہ پتھراں وچ وی کیڑیاں نوں دیندا ہے، جیہڑا پتھراں وچ دے سکدا ہے، تینوں وی دے سکدا ہے۔ تکڑا ہو جا، اندر کھلار جا، اوئے اندر کھلار جا، کڈھ چا ذہن چوں، فلانا ناراض ہویا، ٹکر بند ہو جاوے گا، فلانے نال ٹکر لے لئی، پرچہ ہو جاوے گا، فلانے نال گل کیتی، تعلقات ختم ہو جان گے۔ تعلق ہوندے ہی ہوئے، جیہڑا یار دے دین دی وجہ توں ہووے، رشتہ ہوندے ہی ہوئے، جیہڑا یار دی وجہ توں ہووے۔ اساں اپنے رشتیاں دا خیال کیتا، حضور دے پیار دا خیال نہ کیتا۔ مائی ہتھ بنھ کے عرض کردی اے، سوہنیا، نہ ایدے آیا اے، نہ کوئی بندہ جاندا ویکھیا اے، نہ آوندا ویکھیا اے، تینوں ایتھے پھل کون دے جاندا ہے؟ تے حضور دے یار فرمایا، ایہہ گل صحابی کر سکدا ہے۔ فرمایا، اماں، جنہاں واسطے ماراں کھا رہے آں، اوہ کھوا وی جاندا ہے، پوا وی جاندا ہے۔ میرے نبی نبی دے یار توں لے کے علامہ خادم حسین رضوی تک ہر غیرت مند بندے ایہو ہی قوم نوں دسیا ہے، کون دیتا ہے دینے کو منہ چاہیے، کون دیتا ہے دینے کو منہ چاہیے، دینے والا ہے سچا ہمارا نبی، سب سے اولیٰ۔ اے علماء دا نہیں، میں اپنے فتوے دا خود ذمہ دار ہاں۔ جنوں اے شعر آوندا نہیں یا پڑھنا نہیں چاہندا یا شرماوندا ہے، اٹھ کے دفع ہو کے ٹر جاوے۔ سنیاں دی محفل دا لنگر کھانا وی اوہدے واسطے نہیں بندا۔ اے شعر پڑھن واسطے شرط ہے، بندے دے نانکے وی سنی ہون، بندے دے دادکے وی سنی ہون، بندے دے یار وی سنی ہون، آپ وی غیرت آلا ہووے۔ جدوں غیرت دین دی ہووے، پیار یار دا ہووے، مڑ بندہ نیزے دی نوک تے وی آہندا ہے، سب سے اولیٰ۔ پڑھ لو، پڑھ لو، کجھ نہیں ہوندا، اللہ واسطے پڑھ لو۔ سب سے اولیٰ۔ ایمانداری نال سال بعد ہک کوک دی بوتل، بریانی دا ڈبہ، مفت ٹویوٹے دا جھوٹا ہووے، ساڈے بندیاں چ ایڈا ذوق پیدا ہو جاندا ہے، نعرے توں نعرہ، نعرے توں نعرہ۔ سارا سال یار دے در دا لنگر کھا کے وت وی ٹل نہ آوے، یا اے غدار اے یا لنگر اچ کوئی شک ہا، تے ساڈا فتویٰ اے یار دے لنگر اچ شک نہیں ہوندا۔ ایمانداری نال جنا کھادا ہے اونا تے ٹل لاؤ۔ سب سے اولیٰ۔ پیسیاں تھلے نعت پڑھنا اونج ہی بڑا سوکھا ہوندا ہے۔ جیلے خطیب شعر پڑھدا ہے، جیلے اتے دفتریاں کھلدیاں نے، خود بخود ذوق پیدا ہو جاندا ہے۔ ذوق تے او ہا، عرب دی تپدی سرزمین ہے، ہتھاں وچ میخاں، پیراں وچ کل لگے ہوئے نے۔ ساڈا ہک نمازی ایسا کوئی نہیں ہویا جیہڑا خارش کرن توں بنے دو فرض پڑھ جاوے۔ کھنگنا وی ضرور ہوندا ہے، بئی میں وی آیا آں، کھرکنا وی ضرور ہوندا ہے تاکہ نال آلے نوں پتہ لگ جاوے۔ ہتھاں وچ کل لگے ہوئے نے، میں وی نہیں کر سکدا۔ بیان کرنا ہور اے، پریکٹیکل کرنا ہور اے۔ پیراں وچ کنڈا لگ جاوے، اڈے تھلے نہیں آؤندی، کل لگا ہویا ہے۔ مکے دے اوباش نوجوان گل وچ رسیاں پا کے جیندا دل کردا ہے ایس گلی لے جاندا ہے، جیندا دل کردا ہے ایس گلی لے جاندا ہے۔ کدی اگ تے کھلار دیندا ہے، کدی تتی ریت تے کھلار دیندا ہے، کدی سوٹے ماردا ہے، کدی روڑیاں ماردا ہے، کدی پتھر سینے تے رکھ چھڈدا ہے۔ تے مار مار کے جدوں تھک جان تے وت پچھدے آ، بلال دس ساڈے نال رہنا ای یا حضور نال رہنا ای؟ تے بلال اے نہیں آکھیا میں اندروں تہاڈے نال آں تے باہروں حضور نال آں، یا اندروں حضور نال آں، باہروں تہاڈے نال آں۔ میرے نبی دے یار فرمایا، پراں ہو جاؤ، ساڈا تن وی حضور دا ہے، ساڈا من وی حضور دا ہے۔ اگ تے کھڑا ہویا ہے، رسیاں نال بدھا ہویا ہے، کل لگے ہوئے نے۔ کوڑے مارن توں بعد آہندے نے، اوئے ساڈے خداواں دا ناں لے، نعرہ ساڈا مار، لیکن اگ تے کھلو کے حضور دا یار ہکو ہی گل کردا ہے، سب سے اولیٰ ہمارا نبی، سب سے اولیٰ ہمارا۔ ساڈا لگا کجھ نہ۔ حضور دے صحابہ مال وی دتا، جاناں وی دتیاں۔ ہو سکدا ہے میری گفتگو دی آخری گل ہووے، اونج اک ہور وی ہو جاوے، خطرہ کوئی نہیں۔ سانوں ساری تقریر یاد ہووے نہ ہووے، ایہہ لازمی یاد ہوندا ہے، لے مولوی آکھیا ہا تے گل ہک ہور کر گیا ہے۔ 70 سال ہو گئے نیں، ساڈے نال کردے ہور نیں، آہندے ہور نیں۔ اودے تے موت نہ پئی، پچھلے سال توں انج آکھیا۔ مولوی آ گل کیتی ہے، تینوں کی تکلیف ہے بھائی؟ اودوں تاں 5 سالاں بعد جی۔ ہر 5 سال بعد گل ہور ہوندی، اودے تاں کسے نہیں آکھیا۔ جیہڑا لچا لفنگا اٹھ کے آ جاندا، ہاں جی مولوی جی۔ میں تے اکثر مسیتاں چ ویکھیا، بورڈ لگے ہوندے نیں، گوشوارہ رجسٹر، خرچہ، آمدن، اگراہی۔ کیوں بھائی؟ اوہ کون ویکھ رہیا تہانوں؟ کون چیک کردا ہے؟ جیہڑے ملک کھا گئے نیں، اوہ چیک ہو گئے؟ ایہہ آؤندی جاندی واری شاہ پور ٹول پلازہ دیندے نیں، کدی پچھیا بھائی کس دے نیں؟ سڑک تے تہاڈے ووٹاں تے بنی آئی، ٹول پلازہ کاہدا؟ بجلی تے تہاڈے ووٹاں توں لگی آئی، بل کاہدا؟ گیس تے تہاڈے ووٹاں توں آئی آئی، بل کاہدا؟ معیشت تہاڈے ووٹاں دی وجہ توں درست ہوئی، ٹیکس کاہدا؟ ایہدا مطلب ہے ہر ہر محکمہ ہو رہے تے اپنی صحیح کمائی کر رہے۔ ایویں خوش ہوندے رہندے۔ جنہوں گھر جیندی چاہت دے مطابق سبزی کوئی نہیں پکیندا، سانوں دس رہے ہوندے نیں، حالات بڑے ٹف ہوئے کھڑے نیں، تے سویرے جمعہ انج پڑھنا، کیوں توں آپ پڑھا لے۔ ظالما، پیو تیرا مورا، سارے توں پہلے توں مولوی نوں فون کیتا بھئی نوا جا۔ جیہڑا پیو نہیں نوا سکدا، اوہ دین چلا لوے؟ بولو سبحان اللہ۔ اک واری الٹرا ساؤنڈ والے نوں بندہ آکھے نا، انج نہیں انج، تے اوہ فائل وی چک کے ماردا ہے تے سائیں چاٹاں وی ماردے نال، لگدا 1000 وی دینا ہوندا ہے۔ تے زندگی وچ سانوں تے شوق ہی رہندا ہے بس ساڈے مقتدی وی ساڈے نال محبت نال بولن۔ ایہہ ایمانداری دی گل ہے۔ اک اونج دیہاڑا ہوندا ہے زندگی جدوں ایہہ بابے سانوں خوش ہو کے سدن، علامہ صاحب، اوہ دل کردا ہے ساری زندگی انج ہی سددا رہوے۔ خیر ہے بابا، چھوہر نوں کلمے کوئی نہیں آؤندے تے کجھ خیال کریں۔ اگوں غیرت والا مولوی وی ایڈا ہی ہوندا ہے، اوہنوں 5000 سدھا دسدا پیا ہوندا ہے۔ اس کدی نہیں آکھیا جے کلمے کوئی نہیں آؤندے تے ایندا نکاح نہیں، ایندے پھیرے بندے نیں۔ کتاب النکاح دے شروع وچ شرطاں نہیں؟ نکاح واسطے پہلی شرط ہے ایمان دا ہونا۔ تے جنہوں کلمہ کوئی نہیں آؤندا، اوندا نکاح بندا ہے؟ مڑ اوہ نکاح ساڈا ہوندا کہ چھوہر دا ہوندا ہے؟ اوئے ہوئے، ہسن والی گل نہیں ویسے آئی، مر جان والی۔ اس وی تے باہر جا کے آکھنا ہے، مولوی نہیں صحیح ہوندے، جنہوں اس آپ پڑھائے۔ اللہ اکبر کبیرا۔ خبردار، حضور دے دین نال چھڈ دیو غداریاں تے دو نمبریاں کرنیاں، کدیں ہور دے چودھر کیتا کرو، اک مسیت چھڈ دیو۔ چودھر ازمائن واسطے ڈیرے ہوندے نیں، ٹل ازمائن واسطے تھانے تے عدالتاں ہوندیاں نیں۔ مسیت وچ ٹل صرف اس درویش دا چلدا ہے جیہڑا مصلے تے کھڑو کے قرآن پڑھدا پیا ہوندا ہے۔ تے کدی کدی ہتھ امام مسجد دے وچ چوم لیا کرو۔ پیر چوم چوم کے تساں چٹے کر چھڈے۔ امام مسجد نالے کوڑے ہک ہتھ نال سلام لیندے۔ تے جدوں محفل ہووے، دو کرسیاں رکھیا کرو نال۔ ساڈیاں محفلاں تے امام مسجد یا سپیکر سیٹ کر رہیا ہوندا ہے یا فل سیٹ کر رہیا ہوندا ہے۔ پتہ نہیں اوہ سپیکر سیٹ کرن دے پیسے لیندا ہے کہ نمازاں پڑھن دے پیسے لیندا ہے۔ امام احمد بن حنبل رحمۃ اللہ تعالیٰ علیہ آپ دریا تے وضو فرما رہے سن، اتلی سائیڈ تک چور آیا تو وضو کرن لگا۔ 10 در، 10 توں زیادہ پانی آ، نہر دا پانی آ، آ وی پاک۔ تے پتہ نہیں اوہنوں مسئلے دا نہ پتہ ہوسی، لیکن ادب آ ہوندے۔ اس دوروں ویکھیا، امام احمد بن حنبل وضو کردے پن، اوہ کھڑا ہو گیا۔ ایندے پنج ست چور ہی لبھ جاندے تو ہو سکدا ساڈی عزت بن جاندی۔ جیہڑا اک واری مدینے ہووے، اوہ تے محلے سانوں جین ہی نہیں دیندا۔ اوتھے انج مسئلہ ہوندا تے تینوں موت پئے، توں اوتھے رہیا رویا۔ اوہ پچھدا نال دے کولوں رہیا، طواف کنی واری کرنا اے، ایتھے رمی کرنی اے کہ نہیں کرنی، ایتھے بھجنا اے کہ نہیں بھجنا۔ پچھدا نال دے کولوں رہیا تے جیویں آیا پیا، مولوی جی، اوتھے تے انج ہوندا تے تینوں اساں کارڈ گھلیا، باہو اراں آ جا۔ اوتھے ہی توں رہ۔ پتہ نہیں ایہہ عمرہ کرن جاندے نیں کہ اپنا عقیدہ کھڑین جاندے نیں۔ 28 سال، 30 سال تہانوں مولوی دسدا رہیا، اوندا پتہ نہ لگا۔ اوتھوں دے احکام ہور نیں میرا سوہنا، حرم دے احکام ہور نیں، طواف دے احکام ہور نیں، احرام دے گلاں ہور نیں۔ اوتھے جنے انج ہوندا سی۔ ایتھوں کہہ رہے ہوندے نیں، میں مدینے جاواں، مڑ کے نہ آواں۔ تے نمبر محلے چ پہلوں بندے نیں، ایندے تے واٹس ایپ بننی، توں تے آؤنا کوئی نہ۔ فراڈی دین نال وی دو نمبریاں کردے نیں، مدینے مینوں دفناؤ، قبر جانے۔ ساری زندگی وی تینوں 50، 50 ہزار تندے رہے آں تے جاندی واری 10، 8، 10 لکھ ہن تیرے تے بھریے۔ او گل سمجھ آ رہی اے کوئی نہ؟ اعلیٰ حضرت دا کلام تے ساڈے مذہبی بندیاں نوں کوئی نہیں سمجھ آوندا، ایہہ عوام بیچاری کی کرے گی؟ ایہہ تے بھلا ہووے قسم بخدا ادب تے اسلامی دا، جنہاں فکر اعلیٰ حضرت نوں اجے سلامت رکھیا اے۔ اور ایہہ جینوئن ایمانداری دی گل اے، پوری دنیا دے اندر اک دعوت اسلامی دی درسگاہ اے جتھے فکر اعلیٰ حضرت پڑھائی جاندی اے، جتھے تربیت کیتی جاندی۔ کوئی پوری دنیا دے اندر ایسا آستانہ جتھے اک سائیڈ تے نماز دے مسائل سکھائے جان، کوئی ایسا آستانہ جتھے صرف اک حجرہ بنیا ہووے، پیراں دے دربار تے انج جانا اے۔ کوئی پوری دنیا دا آستانہ جندے تے اک الگ درسگاہ بنی ہووے، جیہڑے ان پڑھ بندے نیں انہاں نوں دسو، مسجد سر کر کے جانا کہ سر ننگے جانا اے۔ واحد اک تنظیم جماعت دعوت اسلامی دی اے، جنہاں کلام وی اعلیٰ حضرت دا پڑھیا تے فتویٰ وی اعلیٰ حضرت دا ہی دتا۔ اسی ایہہ ویکھیا، دربار شریف دے نال لنگر خانہ اے، بڑی برکت ہوندی لنگر خانے چ، نال درسگاہ ہوندی تے اوندی برکت کوئی نہیں۔ اللہ اکبر۔ دین نبی دا وانگ یتیماں در در دھکے کھاوے، کتھوں آوے عمر پیارا جیہڑا اینوں موڑ لیاوے۔ ہر بندہ اپنی آن لائن دین لیندے نیں۔ اگے تے اسی سندے آں انجینئر سڑکاں بناندے نیں، اوہ ہن ساڈے بندے نوں دین وی دسدے نیں۔ تے چھڈ دیو محلے دے امام نوں، گھر موبائل رکھیا تے پچھے اس پیو دے۔ دین لک گیا۔ ایندے وارث اجے زندہ نیں۔ ایہہ دسن والے اجے زندہ نیں۔ آن لائن اودوں دین لویا جدوں مسیتاں چوں امام چھٹی کر گئے۔ آن لائن دین اودوں لویا جدوں مسجد دے امام آکھیا نا بئی ساڈی بس اے۔ جنہاں پیکج لوا کے آن لائن دین سندے او، ماہانہ مولوی نوں دتے ہون تے میرا خیال اے مولوی باہر تقریر کرن جاوے ہی نہ۔ امام احمد بن حنبل وضو کر رہا تو کھڑا ہو گیا، اس آکھیا ایڈا وڈا امام وضو پیا کردا اے، چور اتے وضو کرن لگ پوے۔ ایہہ ختم ہوندے نیں تہاڈیاں مسیتاں چ؟ ایسے تے ہوندے ہی ہونے۔ سارے مہمان گھر ٹر جاندے نیں کھانا کھان۔ کوئی بیٹھ کے چلا گیا، جیندا جیندا تعلق والا نا، اوہ کچ دے بھانڈیاں چ۔ مولوی اسے مصلے تے بہہ کے کدورے چوں سارا فروٹ اکٹھا کر دیندے، توں ایتھے کھا لے۔ اوہ وی کوئی درویش بندہ ہوندا اے، اوہ وی کدوری صاف کر کے اٹھدا اے۔ اس وی کدی نہیں آکھیا بھئی گھر دے بھانڈے میں نہیں کھا سکدا اینا۔ بولو سبحان اللہ۔ تے چور مرن توں بعد اوہ ماں خواب وچ ویکھیا، اس آکھیا، پترا، تیرا تے ہک چنگا ناں کی ہوئی؟ اس آکھیا، اللہ دے بندے دا ادب کیتا اے تے اللہ مینوں پار فرما چھڈیا۔ میرے سوہنے نبی دا دین قربانیاں منگدا ہے۔ میری گفتگو دی آخری گل، حضور دا یار ابو عبیدہ بن جراح بدر دے میدان وچ، حضور دا یار انج سر ہتھ وچ پھدیا ہویا ہے تے حضور دی بارگاہ وچ سر وڈھ کے آ کے سٹیا۔ حضور نے فرمایا، سجنا، کیندا سر لے کے آیا ایں؟ نبی دا یار آہندا ہے، یا رسول اللہ، سکے ابے نوں وڈھ کے لے آیا۔ حضور نے فرمایا، اوئے پیو ہی مار چھڈیا ای؟ میرے نبی دا یار آہندا ہے، یا رسول اللہ، ابا سمجھ کے نہیں ماریا، غدار سمجھ کے مار چھڈیا ہے۔ کھڑا آ کافر آلا، کھڑا آ کافر آلا۔ ایندا مطلب ہے نبی دے صحابہ کول تلواراں ہائیاں، ہائیاں نا؟ دین امن سے پھیلا ہے۔ اے احد، بدر، حنین، تبوک، موتہ چ کی ہوندا رہیا؟ یا ذوالفقار حیدری کتھے وسدی رہی ہے کہ کوئی نہیں چلدی؟ میرے نبی دے صحابی سکے پیو نوں وڈھیا۔ اے کھڑا آ کافراں نال، پتر حضور نال ہے، پیو تے نبی دے صحابہ اگلا ساڈا کجھ نہیں لگدا۔ جیہڑا غیراں نال کھڑو جائے، ساڈا ککھ نہیں لگدا۔ ساڈا اوہی رشتہ دار ہے جیہڑا یار دا تابعدار ہے۔ میرا خیال ہے ایہی فکر بابا ساری زندگی دیندا رہیا ہے نا۔ رشتے ضروری نیں، نہ یار ضروری نیں، نہ رشتے ضروری نیں، نہ یار ضروری نیں، وچ قبر دے بخشش لئی سرکار ضروری نیں۔ ساڈے دین دا حالات کی ہو رہیا؟ نہ ساڈے نوجواناں نوں قرآن آوندا ہے۔ اوہ بابے وی ساڈے فوت ہو گئے۔ آ 5 سال پہلے نا مسجد وچ بابے آوندے آ فجر ٹائم رمضان شریف وچ، تو قرآن انہاں نوں آوندا کوئی نہ۔ انج دے بابے ہی لبھ جان تے تاں وی انقلاب آ جاسی۔ انہاں چھوہراں تے بیچاریاں نوں اتوں ویکھ کے کوئی نہیں آوندا۔ اے قرآن دی عظمت واسطے نکلن گے؟ اے تے سائنس تے حملہ ہووے تے نکلن گے، اے تے ریاضی تے حملہ ہووے تے نکلن گے۔ اے ٹیکنالوجی پڑھ رہے نیں۔ اے حضور دا دین خلائی مخلوق آ کے پڑھنا ہے۔ میں بچے کو اعلیٰ تعلیم دلا رہا ہوں، تو قرآن کی ہے؟ خدا ساڈا اعلیٰ، خدا ساڈا، تقریر مک گئی ہے تے غیرت نال دب کے چا آکھو، خدا ساڈا، نبی ساڈا، قرآن ساڈا، تے نظام۔ وت آکھو، خدا ساڈا، نبی ساڈا، قرآن ساڈا، تے نظام۔ یار، اے وی سارے ہی آکھو، آ جاسی۔ خدا ساڈا، نبی ساڈا، قرآن ساڈا، تے نظام ساڈا۔ پوری کائنات دے دیناں وچوں ارفع و اعلیٰ دین رب نوں پسند تے حضور دا دین۔ ساریاں آسمانی کتاباں وچوں ارفع و اعلیٰ ہے تے او اللہ دا۔ سارے نبیاں تے رسولاں دا امام ہے تے او آمنہ دا۔ جدوں ساڈی ہر شے ہی اعلیٰ ہے تے مڑ کیوں غیراں دے متھے لگدے پئے ہو؟ مڑ کلمہ وی یار دا ہی ہونا چاہیدا ہے تے ملک وچ نظام وی آمنہ دے لال دا ہونا چاہیدا ہے۔ زندہ باد، زندہ باد۔ توجہ۔ زندہ باد، زندہ باد۔ 3 گھنٹے دی تقریر ہے۔ لبیک۔ توجہ۔ لبیک۔ نہیں، نہیں، ایک منٹ۔ اے نا، عقیدہ اہل سنت چار یاروں کی نسبت سے وضاحت کریں۔ او پھر بعد تو بھی روندا، او نہ اپنا مولوی روندا کوئی نہ۔ سبحان اللہ۔ تے ایہہ وی ہو سکدا اے، بھلا اے سوہنیا، دکاناں وی سویرے کھولنیاں آئیاں، بارش ہو پوے تے لیٹ ہو جاندی اے۔ اگر آپ اجازت دیو تے میں ایہہ، میں نا انج 2 منٹاں ہی سنا دینا، تسی دب کے آکھو سبحان اللہ۔ عقیدے دیاں ساڈیاں جنیاں کتاباں نیں، ہر عقیدے دی کتاب وچ عقیدہ اہل سنت میں مختصر جیہا سنا دینا۔ اللہ نے ڈھیر ساری مخلوق پیدا فرمائی اے، جانور بنائے، انسان بنائے۔ ساری مخلوق نالوں اعلیٰ انسان ہوندا اے تے انسان وی اعلیٰ نہیں ہوندا۔ انساناں وچوں مسلمان اعلیٰ ہوندا اے، مسلمان نالوں حافظ اعلیٰ ہوندا اے، حافظ نالوں اعلیٰ عالم ہوندا اے، عالم نالوں اعلیٰ ولی ہوندا اے، ولی نالوں اعلیٰ مجتہد ہوندا اے، مجتہد نالوں اعلیٰ اوتاد ہوندا اے، اوتاد نالوں اعلیٰ ابدال ہوندا اے، ابدال نالوں اعلیٰ قطب ہوندا اے، قطب نالوں اعلیٰ غوث ہوندا اے، غوث نالوں اعلیٰ غوث اعظم ہوندا اے۔ غوث اعظم نالوں اعلیٰ تبع تابعی ہوندا اے، تبع تابعی نالوں اعلیٰ تابعی ہوندا اے، تابعی نالوں اعلیٰ صحابی ہوندا اے، تے سارے صحابہ حضور دے کمال، لیکن صحابہ چوں او صحابہ اعلیٰ، او صحابہ اعلیٰ جیہڑے مدینے رہندے آئے۔ انصار صحابہ اعلیٰ، انصار صحابہ نالوں مہاجر صحابہ اعلیٰ، مہاجر صحابہ نالوں حدیبیہ والے صحابہ اعلیٰ، حدیبیہ والے صحابہ نالوں احد والے صحابی اعلیٰ، احد والے صحابہ نالوں بدر والے صحابہ اعلیٰ، بدر والے صحابہ نالوں عشرہ مبشرہ 10 صحابہ اعلیٰ، 10 صحابہ نالوں چار یار اعلیٰ، چوں نالوں یار غار اعلیٰ۔ ہر بندہ برابر نہیں ہوندا، ہر بندہ ہکو جیہا نہیں ہوندا۔ میرے سوہنے نبی دی حدیث ہے، الریاض النظرہ فی مناقب العشرہ، امام طبری نے شروع دے اندر نقل فرمائی ہے۔ فرمایا، قیامت والے دن حضرت عبداللہ ابن عباس فرماندے نیں، ندا دتی جاوے گی، أین اصحاب محمد؟ فیؤتی ابی بکر و عمر و عثمان و علی، ویقال لأبی بکر قف علی باب الجنۃ فأدخل من شئت برحمۃ اللہ تعالی ودع من شئت بعلم اللہ تعالی، ویقال لعمر بن الخطاب قف عند المیزان فثقل من شئت برحمۃ اللہ تعالی وخفف من شئت بعلم اللہ تعالی۔ میرے سوہنے نبی دی مجلس لگی ہوئی ہے، حضور دا چچا زاد بھائی عبداللہ ابن عباس آہندا ہے، نبی تقریر پیا کردا ہے، سنن والے صحابہ تے تقریر دا عنوان شان چار یار ہے۔ میرا نبی بیان پیا فرماندا ہے، قیامت دا دن ہووے گا۔ میرا نبی آہندا ہے، رب قیامت والے دن صدیق نوں فرماوے گا کہ علی باب الجنۃ، جنت دے بوہے تے کھڑو جا، جیندے تے دل کردے ای جان دے، جیندے تے دل کردے ای پچھاں رہن دے۔ تے جیہڑا کوڑا ساری زندگی صدیق اکبر دے خلاف بھونکدا رہیا ہے، نیڑے کوئی نہیں سی جانا۔ ساڈے ورگے کم عمل بندے جدوں ویکھن گے جنت دے بوہے تے سوہنا یار کھڑوتا ہویا ہے، نالے تیز ٹرن گے، نالے ہتھ بنھ کے آکھن گے، خدا کا بندہ، نبی کا دلبر، صدیق اکبر، صدیق اکبر، کوئی نہیں ہے تیرے برابر، صدیق اکبر، صدیق اکبر۔ کبھی جو دیکھا تو غار میں ہے، وہی نبی کے مزار میں ہے۔ مزار بھی وہ جو ہے منور، صدیق اکبر، صدیق اکبر۔ اگے میرا نبی فرماوندا ہے، ویقال لعمر بن الخطاب، اللہ قیامت والے دن عمر پاک نوں آکھے گا، میزان تے کھڑو جا، جتھے عمل تلدے پئے نیں، فثقل من شئت، جیندے تے دل کردے اوہدے عمل ودھا دے، جیندے تے دل کردے عمل گھٹا دے۔ تے جیہڑا ساری زندگی گلاں یار دے خلاف خلاف کردا رہیا ہے۔ عمل اوندا تلے گا جیندے پلے کجھ ہویا، تے اوندے پلے ککھ نہیں ہونا جیہڑا یار دے صحابہ دا غدار ہویا۔ جا ساڈے ورگے بندے نالے عمل تلاؤن گے، نالے عمر پاک دے چہرے ولوں ویکھ کے آکھن گے، عدل دا تاجدار آکھاں، وفا دا شہنشاہ آکھاں۔ میں مختصر کردا جاواں۔ ویکسیٰ عثمان حلتین، اللہ قیامت والے دن حضرت عثمان پاک نوں دو جوڑے پواوے گا، جیہڑے زندگی چ کسے نہیں پائے۔ ایندی ڈیوٹی کوئی نہیں ہووے گی۔ رب فرماوے گا، میدان محشر چ ٹہلو تاکہ شریکاں نوں پتہ لگ جاوے نبی دے داماد دا شان کی اے۔ حضور دا یار لباس پا کے اوتھے ٹہلے گا۔ تاں ہی تے تاجدار بریلی امام اہل سنت اعلیٰ حضرت امام احمد رضا فرماؤندے نے، نور کی سرکار سے پایا دوشالہ نور کا، ہو مبارک تجھ کو ذوالنورین جوڑا نور۔ ویؤتیٰ علی بن ابی طالب عصا أعوج من الشجرة التي غرسها بيده۔ اللہ قیامت والے دن حضرت مولا علی نوں اک سوٹا عطا فرمائے گا تے اس نال وسنا وی ہے۔ ساڈے ٹینک تے نہیں، بدترین عمارت نوں اسلام آباد دیاں سڑکاں پٹ پٹ کے تے مڑ پوج پاج کے اندر کھلار چھڈے، انہاں وسنا ہے۔ بولو سبحان اللہ۔ قیامت والے دن اللہ اک سوٹا عطا فرمائے گا تے اللہ فرمائے گا، حوض کوثر تے کھڑو جا، ویکھیں جیہڑا غدار ہے، نالے اوہنوں حوض کوثر توں جام نہیں پین دینا، نالے اک دھون وچ ملاویں۔ وت جدوں بندے اوس اوکھے ویلے پیاس بجھان واسطے حوض کوثر لین آؤن گے، یا علی، حضور کولوں سانوں وی حوض کوثر لے دیوو۔ علی نال پھنڈ وی چاڑھے گا تے نال پچھے گا، اوتھے تے مشکل کشا مندا نہ ہو۔ او جیہڑے مندے ہو تے بولو سبحان اللہ، تے جیہڑے نہیں مندے او مٹھے مٹھے اونج کھسک جاؤ۔ دب کے آکھو سبحان اللہ۔ اوتھے تے مشکل کشا مندا نہ اے، تے ساڈے ورگے مسکین بندے نالے حوض کوثر دا جام لین گے، تے لوگ پچھن گے، یار ساڈیاں داڑھیاں وی وڈیاں، ساڈیاں دھوناں وی وڈیاں، چلے وی بڑے مارے نے، سانوں جام کوئی نہیں ڈیا، تسی گئے ہو، لے کے آ گئے ہو۔ اللہ توفیق دتی، نالے حوض کوثر دا پانی پیواں گے، نالے شریکاں نوں ساڑن واسطے اوتھے وی نعرے لاواں گے، جنت علی دی میں وی علی دا، میں جے نہ ویسوں بیا کون ویسی، کوثر دا ساقی میرا نبی اے، میں جے نہ پیساں بیا کون، بیا کون۔ ایہہ عقیدہ اہل سنت ہے۔ حضور دے سارے صحابہ چوں اعلیٰ صدیق ہے، صدیق نالوں اعلیٰ نبی ہوندا ہے، نبی نالوں اعلیٰ رسول ہوندا ہے، رسول نالوں اعلیٰ اولو العزم رسول ہوندا ہے، اولو العزم رسولاں چوں اعلیٰ ابراہیم دی ذات ہے، ابراہیم نالوں اعلیٰ آمنہ دا لال ہے۔ ساڈا بچہ ہووے تاں، ساڈا نعت خوان ہووے تاں، ساڈا نقیب ہے تاں، ساڈا خطیب ہے تاں، ساڈا امام ہے تاں، ساڈا مقتدی ہے تاں، دکان تے ہووے تاں، کھیتی اچ ہووے تاں، آ عقیدہ تے زبانی یاد کیتی وتدا ہے۔ خلق سے اولیاء، اولیاء سے رسل اور رسولوں سے اعلیٰ ہمارا نبی، سب سے اعلیٰ ہو اعلیٰ ہمارا۔ دی نبوت، رسالت تے نبی وی ناز کردے پئے۔ تسی او دین دی تعلیم توں ہٹ کے کیہڑی ترقی لؤ؟ مطلب کی چھوہر نوں سکھاؤ؟ مڑ اتوار والے بہانے ہوندے نیں، کدے جاؤ؟ چھوہر آکھے نہیں لگدا تے اتوار والے دے پیر بہندا ہے تے دوجے اٹھ دے کدے ہوندا ہے۔ چھوہر دم کرین جاؤں گا، پیراں دا اپنا آکھے لگدا ہے؟ او پیو پتر آپ لڑے، ہک مہینہ پہلوں عرس کریندا ہے، پیو مہینہ بعد کریندا ہے۔ چھوہر دماں نال آکھے نہیں لگدے، چھوہر چنگی اماں نال آکھے لگدے۔ وچ کجھ بندے محسوس کر رہے نیں، میں پکا سنی ہاں تے سنی وی حنفی ہاں، حنفی وی بریلوی ہاں، تے بریلوی دے نال میں رضوی ہاں۔ پیراں دے اسی خلاف نہیں، لیکن اوہنوں اسی پیر نہیں مندے جیہڑا ایتھے وعظ پیا کردا ہووے تے ڈرائیور اوندا گڈی وچ فلم پیا ویہندا ہووے۔ جیہڑا 25 سالاں the driver نہیں بدل سکیا، سانوں کیہڑی گوٹھلوں چا کے جنت وچ سٹو اے؟ اساں پیر اوہنوں منیا ہے جیہڑا اکھ ویکھے 90 لکھ بندے نوں کلمہ پڑھا چھڈدا ہے۔ ساڈا مہر علی نوں سلام، تاجدار سیال نوں ساڈا سلام، ساڈا باہو سلطان نوں سلام ہے۔ اس معیار تے جیہڑا وی آ گیا، او ساڈے سر دا تاج ہے۔ ہن اکھیں ویکھے تے وڈیرے آہندے نیں زہر نہیں کھویندی۔ چاہ اچ مکھی پے جائے نا، اوئے ہوئے ہوئے، ساڈے بندے جیڈی ہال ہال کر دیندے نیں، حالانکہ شریعت دا، میں نہیں، کیوں بھائی؟ مکھی پے گئی ہے۔ شاباش اے، کھانے چ ایڈا نفیس تے دین چ ایڈا ضعیف۔ اے دین دیاں مکھیاں کون اڈینیاں؟ اے دین تے حملہ آور دے کون متھے لگنا ہے؟ اساں دکاناں دا پہرے دار رکھیا ہے، او ساری رات لائٹاں ماردا رہندا ہے تے سیٹیاں ماردا رہندا ہے، جاگو، جاگو۔ اوہنوں مہینے بعد ہر دکاندار 500 دیندا ہے، ہر دکان 500 دیندا ہے، ہر دکاندار 500 دیندا۔ کیوں؟ ساڈیاں دکاناں دی حفاظت کردا ہے۔ ہک ہک چوکیدار انج دا وی رکھ لو، جیہڑا تہاڈے ایمان دی وی راکھی کردا رہے۔ رش والی جگہ تے جائیے نا، رش والی جگہ تے مشیناں لگیاں ہوندیاں نیں۔ او گیٹ جیہا، اوہدے وچوں گزرے نا، ٹوں کردی اک واری۔ ہوشیار ہووے تے او ٹاں ٹاں کردی ہے۔ تے اے عقیدے دی وی مشین ہے۔ اے امام احمد رضا والی مشین رکھو عقیدے دے اگے، جویں بھیڑا بندہ گزریا ٹاں ٹاں کرسی۔ اور اے میں بغیر دلیل توں گل نہیں کر رہیا۔ اے ہن بابے دی فوٹو چاڑھو، ٹاں ٹاں ہوندی ہے کہ نہیں؟ جے فیس بک دی ٹاں ٹاں نکل جاندی ہے، اے تے شوہدا شے ہی کوئی نہیں۔ تے جیہڑے خادم حسین رضوی نہیں پچا سکے، او احمد رضا نہیں پچا سکدے۔ تسی مشیناں خراب کر بیٹھے ہو مختلف کاریگراں نوں وکھا وکھا کے۔ ہر بندے نوں شے وکھائیے نا تے ستیاناس مار چھڈدا ہے۔ ہاں جی۔ ہر کاریگر ول نہ جاؤ، ہر شے ول نہ جاؤ۔ جنہاں بندیاں ڈشاں لوائیاں نیں، انہاں نوں پتہ ہے۔ ایندے چ مختلف پہلو ہوندے نیں۔ ایتھے کریے تے انڈیا دے چینل آندے نیں، تے او انگلش چینل آندے نیں، تے صرف چینل آندے نیں۔ اے ہر پاسے والا انٹینا چھڈ دیو۔ اے وچ کجھ بندے مکینک نیں، او لاک کردے نیں، صرف مدنی چینل چلدا ہے۔ صرف اعلیٰ حضرت the channel چلاؤ۔ اے میریا سوہنیا، بچنا ہوئے، انٹینے چھڈ دیو، غیراں the service چھکڑی۔ تے اروں پروں سروس آ جائے نا، نکے ہوندے ریڈیو ہوندے اے، تے بارش وچ او باہلے سگنل چھکدے اے، او مڑ سمجھ کوئی نہیں آندی، او رولا پے جاندا، کدی کوئی شے، کدی کوئی شے، تے باہلے سگنل آ جان، ککھ سمجھ نہیں آندی۔ اکو سگنل ہی چنگا ہے۔ اے مشین لاؤ اعلیٰ حضرت دے ناں والی، جویں کوئی بندہ غلط وڑیا، تہانوں پتہ لگ جاسی۔ یا تے اتوں ہی پراں چک چھڈیا کرو، جے مشین ٹپ آوے نا، جیہڑا بندہ غلط مشین ٹپ آوے، اوندے تھانے والے مرمت کر دین، تے کیتا تسی وی کرو۔ بولو سبحان اللہ۔ اوہ بھاویں میں ہی کیوں نہ ہووے، اوہ بھاویں ساڈے بھرے وچ کیوں نہ ہووے، اوہ بھاویں ساڈی برادری دا کیوں نہ ہووے، اوہ بھاویں ساڈی نسل دا ہی کیوں نہ ہووے، جے غلط کاری کرے تے اوہنوں مارو وی تے اوہدی دکان وی چواؤ، بھاؤ توں عطائی ایں۔ لائسنس ہے؟ اے کل پرسوں رول نکلیا اے، کوئی بندہ مویا اے، ہک گڈی لگی تے چھ بندے موئے نیں، پوری خبر تاں مینوں وی کوئی نہیں۔ تے اج میں خبراں سنیاں نیں، پئے آہندے، بغیر لائسنس کے گاڑی نہیں چلنے دی جائے گی۔ ایہہ میرا خیال اے، ایہہ دین دسن والیاں کول پچھنا چاہیدا اے، جناب ہوری پاگل پوگل ہن کہ کیسٹ ہی سنی ہوئی اے؟ پچھ لیا کرو، تہانوں عام اجازت اے۔ جیویں ساڈے کولوں ایہہ پچھدے ہو نا، سر لا لینا ایں، ایہہ وی پچھیا، کتھے پڑھدا رہیا؟ جیویں آہندے ہو نا، ترائے شعر پڑھیں، اوہنوں پچھیا کرو، ترائے عقیدے دے کتاباں دے ناں دس۔ ہر شے سدھی ہو جاسی۔ اور ایہہ سنت اے مولا علی۔ جنہاں درس نظامی مکمل کیتی اے، اس عالم نوں پتہ ہونا اے، جدوں دارالخلافہ بنیا نا، آپ نے پورے کوفے دا وزٹ کیتا اے تے سارے خطیباں دی چھٹی کروا چھڈی۔ بولے، ہکو جمعہ بندہ پڑھیندا، جیندا ناں امام حسن بصری اے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ ہن میرا خیال اے جے ایک دا کوئی کم بن گیا تے ورلے ہی بچن۔ اللہ آپ نوں عزتاں عطا فرمائے۔